میرے سرکار مدینہ نے علامہ میرے لجپال نے کریم آقا جنل پیار کا نوانو حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے مدینہ دے تاجدار فرمایا اندر کوئی نہ آوے کسے حکمت دے تاج فرمایا اندر کسے انہوں نے یار دینا تے امام علی مقام بار سین دے اندر آپ کھیڑ دے پیسے اور آپ دا 55 دا زمانہ آپ فرما دیا نے میں نو سمجھ نہ لگی حسین کھیڑ دیاں کمرے دے اندر داخل ہوں گے امام علی مقام کھیڑ دیاں میں کمرے دے اندر داخل ہوں گے پھر میں جدو اندر داخل ہوئی کی بے کے آؤ مدینہ دے تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم آپ دی جھولی دے اندر حسین ابن علی بیٹھے ہوئے میرے آقا حسین نا چم دے بھی بیٹھے نے نالے اکھا میں چاہنیاں لڑیاں بھی جا رہی ہیں میرے آقا روندے بھی پہل نالے امام علی مقام نو جھولی دندر بیٹھا گئے میرے آقا بوسے بھی لے رہے حضرت ام سلمہ کہنیاں نے یا رسول اللہ یا حبیب اللہ میں معافی چاہنیاں تساں فرمایا ہے اندر کوئی نہ آوے تے میں نو سمجھ نہ لگی حسین کھیڑ دیاں اندر داخل ہو گئے میں نو پتہ ہی نہیں چلیا سونیاں معافی چاہنیاں توجہ میرے آقا علیہ السلام نے فرمایا اے ام سلمہ خبران نہیں حسین اندر آیا خیر خبرامن دی ضرورت نہیں ہے تے ام سلمہ کہنیاں نے سونے آؤ تے خبرامن دی گل کوئی نہیں پھر تساں روندے کیوں پہ آؤ توڑیاں اکھاں وچ ہنجواں دیاں لڑیاں کیوں جاری ہو گئیاں حسین نو چم دے بھی آؤ نالے روندے بھی آؤ کدے حسین دا گلہ چم دے آؤ کدے رخسار چم دے آؤ تے پیشانی تے محبت نال ہاتھ پھیر رہے آؤ تے روندی بھی پہ وجہ گیا ہے آؤ سنو میری ملت دے جوان میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا اے ام سلمہ میں کیا دساں جدو حسین میری گود دے اندر بیٹھا سی جدو حسین ابن علی میری جھولی دے اندر بیٹھا سی جبرائیل امین آیا ہے انہیں آکے میں نے پیغام سنایا ہے تے پہلے سوال کیتا ہے جبرائیل علیہ السلام عرض کر دینے سونے اے جڑا شہزادہ حسین ابن علی توڑی جھولی دے اندر بیٹھا ہے کیا تانوں پیارا لگدا ہے کیا ادھے نال محبت کر دے ہو مدینہ دے تاجدار فرمانے نے میں جبرائیل نو فرمایا ہے اے جبرائیل ساری کائنات ایک پاسے میرا حسین ایک پاس اللہ اکبر آقا نے فرمایا ساری کائنات دی محبت ایک پاس ہے تے فرمایا حسین دے نال ساریاں تو ود کے میں پیار کرنا وا اتنی محبت کسے نال نہیں جتنی حسین نال محبت ہے یا رسول اللہ پھر روندے کیوں میرے آقا نے فرمایا اے ام سلمہ میں تنو کیا دساں جبرائیل نے منوا کے خبر سنائی ہے اے سونے آج جس حسین نال اتنا پیار پہ کر دیں آج جس حسین دی گردن پہ چم دیں آج جس حسین دی پیشانی دے بوسے لے رہے ایک وقت آنا ہے اس حسین دی گردن تے خنجر چلائے جانے کربل دی زمین ہونی ہے اور توڑے اس نواسے نو بے دردی نال شہید کیتا جانا ہے میرے آقا علیہ السلام فرمانن جبرائیل نے کربلا دی مٹی بھی دیتی ہے دوستان گرامی قدر آقا فرمانے نے ام سلمہ جدو میں خبر سنیے میری آنکھاں وچ ہنجواں دیاں لڑیاں جاری ہو گئیاں میں رو پیاں حضرات زیت شام توجہ تینے اے بھی پتہ چل گیا کہ ساری کائنات تو ود گئے میرے آقا کس حسی نال پیار فرمان دے سن او حسین ابن علی ہے اور اگلی گل بھی سنو یعنی میرے نبی نے پہلے فرما دیتا سی کہ حسین نو کربلا دے میدان دے اندر شہید کیتا جانا ہے آقا کریم نے
اے دعا نہیں فرمائی اللہ میرے حسین نو بچانا ہے، بلکہ دعا فرمائیے تے فرمائیے اللہم اعطِ الحسین صبرا و اجرا.